ترائے چیزاں جڑے بندے کو اللہ نصیب کرنے میں، جہاں گھر چنگا ہے، جہاں دی سواری چنگی ہے، جہاں دی عورت چنگی ہے، نیک شکر گزارے، تہجد گزارے، تلاوت کرنی ہے، نیک عورتیں. آپ نے فرمایا اللہ کو ترائے چیزاں جے کو دے دے میں سمجھو ہی دے ہوتے اللہ پاک نے فضل فرما دیتے ہیں. نبی کریم علیہ السلام نے یہ تعلیم دیتی ہے. اللہ فرمائے دے جڑے اہل ایمان والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین وجعلنا للمتقین اماما. یا اللہ ساکوں ساجاں بیویاں نیک دے، اکھاں دی ٹھنڈک دے. اے آیت دا ترجمہ کیتے میں ربنا اے پروردگار حب لنا ساکو عطا کر من ازواجنا ساجاں بیویاں و ذریاتنا تے ساڈی اولاد قرۃ اعین ساڈے اکھاں دی ٹھنڈک. اولاد دا ذکر بعد وچ پہلے کہندا ذکر ہے. بولو یار یہ ہن اولاد کو نیک بناونے تے انتخاب کتھوں کرنا پوسی؟ بولو یار بیوی تم بیوی نیک تے ول اولاد نیک. یہ ذہن وچ رکھا ہے بیوی نیک تے ول اولاد نیک. یہ آٹومیٹکلی اصول ہے جڑا رب نے بیان کیتے. اللہ تعالیٰ فرمے دے اے ایمانداراں دی دعا ہوندی ہے کہ اللہ ساکو عورتاں ہیو جیاں دے جڑیاں اکھاں ٹھنڈا کر دیویں. امام کائنات نبی کریم علیہ السلام دی حدیث ہے. آپ نے فرمائے بندہ جڑے ویلے اپنے گھر دی حویلی وچ داخل ہوویں اپنی عورت تے خاتون تے نظر پاویں امام کائنات نے فرمایا اون دے سارے دین دی تھکاوٹ دور ہو ونجے یعنی اکھاں دی ٹھنڈک بن ونجے. ہی واسطے اللہ دے ولی دعا کرنے رہنے لیاں بندہ دے اکھاں دی ٹھنڈک دا مطلب ہے بندے دی زندگی دا سکون ہوئے. تے اللہ تعالیٰ نے قرآن کریم چی فرمائے شادی تے نکاح میں اللہ نے تواڈے واسطے ضروری واسطے قرار دیتے لے تسکنو الیہا تاکہ تساں سکون حاصل کرو. یعنی بیوی جڑی ہے سکون دا ذریعہ ہوندی ہے زندگی دے اندر سکون دا ذریعہ ہوندی ہے. جڑی بیوی دی وجہ تو جھیڑے جھگڑے آ ونجن جڑی بیوی دی وجہ تو تنازع آ ونجن جڑی عورت دی وجہ تو اختلاف آ ونجن جڑی عورت دی وجہ تو بے برکتی آ ونجے اللہ ایسے جوڑے کو اولاد بھی نا فرمان دے نہ رہے. اللہ فرمے دے ایمان سے اہل ایمان دی عادت آئی وہ میرے سامنے دعا کرنے آنا والذین یقولون ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. بیوی کیا ہونی چاہیے؟ بیوی کیا ہونی چاہیے؟ نیک ہونی چاہیے. عورت نیک ہونی چاہیے. بیوی ہوں ذرا میرے دیکھو تھوڑا جہاں بھیا شفقت کرو یار ساؤنڈ والے ساتھی. بیوی نیک ہونی چاہیے عورت نیک ہونی چاہیے. اللہ تعالی نے قرآن کریم میں فرمایا کہ اے جڑے ویلے گھر دی عورت نیک بن گئی اللہ سارے مسئلے حل کر دے سی. یا اللہ کیویں نیک ہوئے؟ اللہ نے قرآن کریم میں فرمایا اللہ تعالی نے فرمائے جی میں حضرت ابراہیم علیہ السلام دیاں بیویاں نیک ہیں. میری گال صحیح ہے بھی ایک نہیں چلتا پیا جی جی روز دا کم ہے ہون چل رہا ہے ہوش آ گئے ہون اوبا بند تھی گئے. میں انشاءاللہ ٹھیک کر کے ویسا سجے کھبے ڈوں ہیں ہون وہی چل رہے ہون ڈیک جوان دا اللہ کو حج تے گھن وجے ایویں ایویں ایک کان ڈو ہے نا کان تے ڈبے بھی ڈو ہونے چاہیے ڈوائیں دی آواز آسی تے کم بڑھ سی. بارک اللہ اللہ یار تے کو نیک بیوی دے وے گال بیوی دی چل دی پیا نس. ہاں آمین تے آگ چھوڑو چلو جڑی ہے اللہ ہوں کو بنا دے ہون اللہ کرے چل دے رامن ہے. اللہ تعالیٰ نے فرمائے عورت دا نیک ہونا ضروری ہے. تھوڑی ڈبلنگ کنٹرول کرو باقی ٹھیک جزاک اللہ خیر. بے مولیتی میں لگے رہا میں نہ انہیں کیا پتہ لگ رہا
ہیں، یہ بھی میں کو ثواب تھی سی انشاءاللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمائے اے سارے آدھے ہن جو ساکوں عورتاں کیا دے، تمہارے پاسے بولن دا رواج ہے، کیا دے؟ نیک۔ کیا دے؟ یا اللہ کی میں اللہ تعالیٰ نے قرآن کریم میں بھی ساریاں باتاں سمجھایا۔ اللہ فرمائے دے حضرت سارا ابراہیم علیہ السلام دی گھر والی آئی، جڑے ویلے ابراہیم علیہ السلام دے کٹھے سفر پئی کریں دی آئی، رستے بادشاہ نے پکڑ گدائی، حضرت ابراہیم علیہ السلام باہرن تے اما سارا اندر آئی، بادشاہ دی دربار چکلی عورت آئی تے حضرت ابراہیم علیہ السلام باہرن، بادشاہ دی بری عادت آئی تے اوندا گندا ارادہ، حضرت سارا دے چہرے تے اپنی نظر پا کے اپنے غلط ارادے کو پورا کرنا چاہا۔ حضرت اما سارا نیک عورت آئی تے میں کھڑی ہوئی ہے تے اپنا نظراں جھکائی کھڑی ہے تے اللہ دی بارگاہ دعا کھڑی کریں دیے، پروردگارا اے میرا اللہ سنیا، آج تک غیر محرم دی نظر میرے جسم تے نہیں پئی، اگر غیر محرم اپنی نظر میرے تے پاوے اللہ میں سارا کے برداشت نہیں ہوگا، اللہ میرے تے کرم فرما، میرے تے رحمت فرما۔ اے جڑی وڈی نیک آئی، اے دعا کریں دی کھڑی آئی، بادشاہی میں آنکھ چاہ کے دیکھن دی کوشش کرے، آخر کار ڈھائے بندہ تے تلے آ بندہ دیکھ نہ سکدا تے بے ہوش ہو دینا۔ حضرت سارا نے والا ہاتھ چاہتے تے دعا کی تھی، اللہ سونے اساں مسافر ہیں، اگر بادشاہ مر گیا والی انہوں نے ساکو پکڑ گرنے تے مار دیونے، ساکو انہوں نے سزا دیونی ہے، اللہ ایک بچا چھوڑے جڑے ویلے اما سارا نے دعا کی تھی والو بادشاہ بچ گئے۔ پہلی واری میں ہویا، دوجی واری میں ہویا، تریجی واری میں ہویا، بادشاہ بار بار ٹرائی کریں دا رہ گیا، حضرت سارا دے چہرے والا دیکھ نہ سکیا، آخر کار اپنے گھر لگا گئے، اپنی بیٹی رلا ہے جہاں نا حاجر آئی، بعد روایات چندے کے انہاں دی بیٹی نہ آئی، بہرحال کوئی بھی آئی، حاجر جہاں نا رلا آئے تے آ کر کے آدھے او عورت بڑی نیک عورت ہیں، یہ میری بیٹی تے کو تحفہ پیا دینا جی میں تو نیک کہیں ایگوی میں نیک بنا دے۔ حضرت اما سارا امن امان طریقے نال عزت انہاں دی بچ گئی ہے، جڑے ویلے دعا کرنا اللہ انہاں دی دعا قبول کر دینا، دعا کرنا اللہ بادشاہ کو اندھا کر دینا، اگر دعا کرنا تے اللہ تعالیٰ کو بچا چھوڑنا، اے میرے اللہ کریم دی کرم نوازی آئی تے حضرت سارا دی ایک دعا آئی، جڑے ویلے حاجر دا ہاتھ اپنے ہاتھ جپا کے جڑے ویلے باہر آئیں تے ڈٹھے نے حضرت ابراہیم علیہ السلام سجدے دی حالت جن نماز پہ پڑھ دین، صحیح بخاری دی روایت کندھے تے ہاتھ مار کے آکھن لگیاں میرے سر دے تاج سجدے تو سر چاہو، اللہ نے تواڈی نماز دی برکت نال تے تواڈی سارت دے تواڈی بیوی دے نیک ہون دی برکت دے نال اللہ نے تواڈے گھر دی عزت بچا چھوڑی ہے۔ عورت کیا ہونی چاہیے؟ عزت بچ دی ہے، عورت نیک ہوئے اللہ عزت بچیں، عورت نیک ہوئے سیرت ابراہیم دا میسج، عورت نیک ہوئے اللہ اولاد دیں دے۔ قرآن مجید 12واں سپارہ سورت دانا سورت ہود اللہ دے حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر بیٹھے ہوئے ہیں، اسا فرشتے کو بندے دی شکل بھیجائی، وَلَقَدْ جَاءَتْ رسولنا ابراہیم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنیذ۔ حضرت ابراہیم علیہ السلام گھر رن فرشتے آ گئے، انہوں نے بچڑا ذبح کیتے گوشت سامنے، لیکن انہوں نے کھادا نہیں۔ توجہ میرے وال، مہمان نے نہیں کھادا، بڑی قیمتی گل کرن لگا، گل قیمتی ہے
میں قیمتی نہیں کرن لگا، گل قیمتی، میں دہران لگا قیمتی گل، میری قیمتی نہیں، گل قیمتی ہے۔ ادھر ویکھیا جی حضرت ابراہیم علیہ السلام آدھن کھندے کیوں نہیں وے؟ ڈر گئے، کھندے کیوں نہیں وے؟ بے بنو کیمرے والے ساتھی، کافی تصویراں بن گئے، کافی ویڈیو بن گئی، ہوں تشریف رکھو، شفقت کرو، بے بنو لوگ تو آپ دے دن بد نظمی تھی دی۔ میری تقریر دی کوریج تھی گئی ہے، ہون کہیں بے خطیب دی کوریج، کہیں بے خطیب دی کوریج، کافی ہے۔ تشریف رکھو بھائی جان، مہربانی ہو سے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ادھر ویکھیا جائے، ہاں بھئی فرشتے ہو، گوشت بھنا ہوا کھندے کیوں ہوئے؟ جزاک اللہ خیر۔ وہ آکھن لگے اسا کھاون تو پاک ہیں، توجہ بھائی، اسا کھاون نہیں، پہلے آکھن لگے ڈرن دی لوڑ نہیں، اسا کوئی نہیں کھندے۔ اور میرا سوال ہے کہ حضرت ابراہیم علیہ السلام ڈرے کیوں ہیں؟ توجہ میرے والے، ایک گل میری ضائع نہ کرے، ڈرے کیوں ہیں؟ ڈرے ہی واسطے ہیں اون دور چ جیڑا مہمان آ کے دسترخوان تے بے کے کھانا نہ کھاویا، ایدا مطلب ہے او میزبان واسطے دشمن بن کے آیا ہوندا۔ جے اگر دسترخوان تے بے کے کھانا کھا گنیا وال خیر خواہ بن کے آیا ہوندا۔ حضرت ابراہیم علیہ السلام ڈر گئے مہمان کھانا نہیں کھندے، اے کتھیں دشمن بن کے تے نہیں ہے۔ انہوں نے جواب دیتے ڈرن دی لوڑ نہیں، ڈرن دی لوڑ نہیں، اساں فرشتے ہیں جڑے بندے دی شکل چاہیے۔ پہلے وطیرہ اے ہوندا جیڑا مہمان کھانا نہ کھاویا او دشمن بن کے اندا، جیڑا مہمان کھانا کھا گنیا او اون جاتے اون گھر آجیں دے نال دشمنی نہ کریں گا۔ یعنی دا مطلب ہے کہ جتھا نمک کھندے ہیں اتھا نمک حرامی نہ کریں گے۔ سارے پرانے دور دی بات ہے، چور جڑے ہونے ہیں رات دا سندھ مرے دے ہیں، دیواراں بنے دے ہیں، اٹے چوریاں کریں دے ہیں، دانے چوریاں کریں دے ہیں۔ بڑے عرصے دی بات ہے، چوراں نے دیوار بھنی تے چوری کرن دی خاطر گھر وچ داخل ہوئے تے چور نے اٹا چوری کرنا، جڑے گھڑے تے بٹکے چ اٹا پاتا لاتا رہنا تے انہیں دے وچ لوگ نمک تے لون بھی پا رکھ دے ہیں تے جڑا چور آئی رات دا ٹائم لائٹاں تے بجلیاں دا رواج کہنا چیک کیتے سی، میں چیک تے کراں جو اٹا ہے یا نہیں، وہ جڑے ویلے چکھے سی زبان تے لائے سی، وہ نمک آئی لون آئی، چپ کر کے واپس لگائے۔ رات دے ٹھڈ تے سردی دی رات آئی، باہر جڑے چور کھڑے ہیں انہیں کہ اٹا چاگی دیں یا کہنا، آکھن لگے نمی چاہتا چوری کیوں نہیں کی تھی، آکھن لگے میں بھول کے نمک چکھ بیٹھا جن دے گھر دا نمک چکھیں دے انہاں دی نمک حرامی نہیں کریں دی ہوں دی۔ فرشتے بھی آکھن لگن قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط، اے ڈرنا جو اساں تیرے دشمن بن کے آئے ہیں، اساں فرشتے ہیں اصل قوم لوط تو وینے پیا سے رب نے ذمہ لائے وینجے وینجے ابراہیم تے حضرت سارا کو بشارت لے ہو اللہ انہا کو بیٹا اسحاق دے وڑا لائے۔ عورت نیک ہوئے خوشخبریاں ہی خوشخبریاں، فرشتے آپ اندن قرآن دے حضرت اما سارا پردے دے پرلے پاسے چھپی کھڑی آئی، میرے دیکھو بڑھڑی آئی، بڑھڑی تے آکھن لگی قالت کہنے لگی آکھن لگی آلیدو وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا۔ اور سارے در تے آوان علی مہمانو میں کو بلا بال تھی سی، حالانکہ میں کمزور ہوں تو میرا گھر والا میرا شیخ میرا شوہر میرا خاوند اے بڑھڑا ہے، ساکوں بلا کیویں بالتی سی۔ اللہ پاک دے فرشتے آدھر قال کذالک
मालिक ऐ सारा अल्लाह पाक दे के रासी तथी के रासी अल्लाह तेरी कमजोरी दा मोहताज नहीं अल्लाह इब्राहिम नबी दे बुढ़े पे दा मोहताज नहीं अल्लाह जेड़े वेले देवन ते आवे कालू अता जबीना मिन अमरिल्लाह रहमतुल्लाहि अलैकुम व बरकातुहु रहमतुल्लाहि व बरकातुहु अलैकुम अहलल बैत इन्नहु हमीदुम मजीद। और सारा अल्लाह दा तेरे उते फजल थी वाला लाए अल्लाह ते कोई बेटा दे वाला लाए अल्लाह दे औरत नेक होवे फरिश्ते रहमत चा के अंदर औरत नेक होवे फरिश्ते बिशारतां चा के अंदर औरत नेक होवे फरिश्ते मेहमान बन के अंदर औरत नेक होवे ते अल्लाह दुश्मन को अंधा करके इज्जतां बचा छोड़े ना रहे। औरत दा नेक होना जरूरी है अम्मा दा बीवी दा भेण दा बेटी दा खानदान सुधरदन मेरी जड़ी सब तो पावर है ना वो मेरी औरत मेरा हौसला मेरी दिलेरी मेरी बहादुरी और मेरी बुज़दिली भी औरत है। मेरा पैसा में को दिलेर ना बने सी बड़े बड़े करोड़ा पत्ती को डिठे से ब्लड प्रेशर दे मरीज मथा पकड़ी वदे होंदन घरों सुकून नहीं लभदा और गरीब तो गरीब मजदूर तबके दे बंदे को भी पत्थर ते वच्चे को सिराना बना के सुमदा ते खूब निंद्रा करेंदा डिठे से क्योंकि उन्हां दे घरे च शुक्र गुजारी है और अल्लाह दा सुकून है। औरत दा बड़ा किरदार है औरत दा नेक होना जरूरी है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी सिर्फ कुर्बानी नमूना नहीं उन्हां दी जिंदगी भी नमूना है उन्हां दे घर भी नमूना है उन्हां दी बीवियां भी नमूना है। ये अल्लाह दे लोगों दी दुआ होंदी है वलियां दी रब्बाना हब लना मिन अज़वाजना व ज़ुर्रिय्यातना कुर्रत आयुन अल्लाह साकू औरतां नेक दे साकू बाल नेक दे कियो जाए जिवें इब्राहिम अलैहिस्सलाम दी घर वाली अम्मा हाजरा नेक आई सुनते बैठे हो थके तो नहीं बैठे अम्मा हाजरा क्या है बोलो भाई मेरुड़े खुदरा क्या है हजरत इब्राहिम अलैहिस्सलाम को अल्लाह ने बेटा दिते हजरत इस्माइल इधर लिखा है ते जू ही जाए पैदा थे तो ऊपर रलाए ने नाल ते घर वाले कोई नाल रलाए ने लगे लगे बड़ी पत्ते दी बात है लगे जिता बैतुल्ला दे ऐरे दे निशानात उसाई बिलाए ने ते चुप करके वापस आवन लगे बुढ़ड़े नबीन हजरत अम्मा हाजरा दी मेरे सिर ते ताज साकू बिला के मैंने पयो वजह क्या है क्या मसला है आखिरकार गाल क्या है अल्लाह ने बड़े अरसे दे बाद बाल ते औलाद दी है साडा दिल आज असा औलाद दी तरबियत करे सो प्यार करे सो अल्लाह ने औलाद दी है मैं को भी ते औलाद को भी पर बयाबान छोड़ी मैंने हो रेता इलाका है इथा छप्पर दा निशान नहीं इथा पानी दा निशान नहीं। हजरत इब्राहिम अलैहिस्सलाम इतना उदास आसमान वाला अपनी उंगल खड़ी चाकी तीने आखन लगन हाजरा मैं अपनी मर्जी नाल नहीं बिलाई वेना मैं अपने अल्लाह दी मर्जी नाल बिलाई वेना मैं अल्लाह करीम दा वफादार व इब्राहिम अल्लज़ी वफा मैं अल्लाह दा खलील वत्तखज़ल्लाहु इब्राहिम खलीला मैं अल्लाह दा नबी हूं ते अल्लाह करीम दे सामने तुहाडे जियां मुहब्बतां कुर्बान हजरत हाजरा किवें नेक आई सही मुस्लिम दा हवाला है जेड़े वेले हजरत इब्राहिम ने अल्लाह वाल इशारा करके जवाब दिता अल्लाह ने कुरान करीम में फरमाया अल्लाह ने मेरे नबी दी हदीस दे जरिए समझाया हजरत हाजरा दी मेरे सिर दे ताज घबरावन दी लोड़ नहीं साडे पानी दी फिक्र ना कराए नेक आई साडे पानी दी फिक्र ना कराए साडे छपरां दी फिक्र ना कराए साडे रेत दे टिब्बियां दी फिक्र ना कराए इज़ल्लाह युज़य्यिना मैं हाजरा दा अकीदा है अल्लाह सा गुज़ाए ना करे सी साडे औरतां दा बीबियां दा अम्मा दा मेरी भेण दा मेरी धी दा मेरी घर वाली दा ए नजरिया बन वंजन कि अल्लाह सा गुज़ाए ना करे सी
تے اللہ دی قسم ہے اللہ ضائع نہیں کرندا اللہ وال کیتا بھی ضائع اللہ دے پانی دا نہ کہنا چھپر دا نہ کہنا بندے دا نہ کہنا آبادی دا نہ کہنا حضرت ہاجرہ دے نیک ہون دی برکت آئی اسا پہلے اتھا پانی دا انتظام کیتا جہندا نہ اسا زمزم رکھ چھوڑیا ہاں جتھا عورتاں نیک ہون اللہ پانی زمزم دے دے تے جتھا بور کرو پانی کوڑا تے باڑا نکلے تے بو والا نکلے اصل باڑ تے کوڑ تے بو سارے گھر رہے اصل باڑ تے کوڑ تے بو سارے گھر رہے جڑی پیو پوتر کو کٹھے نہیں تھی وانے دی اصل بو سارے گھر رہے جڑی میں کو سوکھ دا ساہ نہیں گنانے دی میں اگر خودکشی کرن تے مجبور آتے گھر دی بو دا نتیجہ ہے میں اگر قتل کرن تے مجبور آتے گھر دی بو دا نتیجہ ہے میں اگر چوری کرن تے مجبور آ گھر دی بو دا نتیجہ ہے میں بھرا دی گربان پکڑن تے مجبور آ گھر دی بو دا نتیجہ ہے گھر وچ دین دی خوشبو ہوئے تے اللہ انجے گھر تے اپنی رحمت دے مانگ کھول دے نہ رہنے عورت دا نیک ہونا بولو بھائی عورت دا نیک ہونا حضرت حاجرہ آکھن لگی کوئی مسئلہ نہیں ضائع اللہ سا کو نہ کرے سی اللہ دے دو اسماعیل رومن پائے گن چھوٹے ہاں ایرے دیکھو آدھے وہ اممہ سارے بارے غلط ہے اممہ غلط سوچیں دیئے اممہ غلط فیصلے کریں دیئے اممہ کتیے ناشتہ جلدی تیار کر دے اممہ ہی ہے اممہ ڈی تو ہی ہے اللہ دے ہوئے ماما کو برا کھڑا لے ہوتے ماما تے دل رات دے ہنجورو آمڑا لے ہو اگر ماں دی حیثیت تے ماں دی محبت اپنے بارے دیکھنی وے حضرت حاجرہ کو دیکھ گنو پیریں جتی کہن آئی صفا پہاڑی تے چڑھیا والا دروک کے مروہ پہاڑی تے چڑھیا والا صفا تے چڑھیا والا مروہ تے چڑھیا پانی ودی گلیں دی آئی اپنے پیرے وچوں رات نکل دی ودی آسی رات تالے پیرے دی فکر نسی کی تھی لیکن اسماعیل دا رومن برداشت نہ کریں دی آئی اللہ دے ماں دی ممتا دا اپنے بال دے بارے دوڑنا تے پیرے دا رتو رت ہومنا تے صفا مروہ دے چکر لاؤنا میں رب کو انجا پسند آیا میں اللہ نے قرآن بنا دیتا ان الصفا والمروہ ان الصفا والمروہ تھا یہ تو کو پتہ ہوں لگ سی جلے صفا مروہ تے ون کے چکر لے سو پتہ لگ سی اللہ دے وقت پانی 7 چکریں دے بعد اسماعیلی میں ایڑی پیا مارے تا تھوڑا تھوڑا پانی سمن لگ گئے اگو بندھل ودی دین دی آئی تے آدھی ودی آئی زم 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 روک ون اللہ دے اسوال تیرے نیک ہون دی برکت نال پانی رکن اللہ دیتا ہی نہیں تے تیرے لفظ ساکویں جے پیارے ہیں تیرے لفظیں دا سا پانی دا نہ رکھ دیتے سے قیامت آ سکتی ہے پانی نہیں روک سکتا اچھی آنکھو میٹھے پانی ہوں دے گھر اندن جن دے گھر عورت چڑیل ہوئے آنکھو سبحان اللہ آہا یہ ماشاءاللہ گھر بادشاہ رہ گئی تو نہ بھرامیں تک رہنڈے سی نہ ابے تک رہنڈے سی تو ساں کھل دے ہو اے طلاقاں اے تباہیاں اے جھگڑے اللہ دی قسم معاشرہ سا لگے لیا لاتے میں تے باہر موچ کتا تے پگڑی شگڑی لگی ہوئی ہے سارا دی منجا تے کھٹڑا تے ہوٹل آج کل ماشاءاللہ دیکھ گنو چاہا ہوٹل باہر ماحول بڑا ہے سویرے نکھتا تے شام کو مانجھ دی عورت نے کرنی ہے گاؤں دی عورت نے کرنی ہے آدھے بڑھی میری کو نہ گاؤں ڈوہن دا وڈا ڈان دی او ہوں کام بیچے جیڑی عورت سارا دی پھوشیں چے گارے اون دے دماغ ہے چے تو پھوسا بھریا کھڑے او تیری کیا قدر کرنی ہے او نماز کیا پڑھنی ہے او کو تلاوت ہے کو ہائے قربان تھی وہاں پہلے دور جا ماما ہو جان جلے بال کو دودھ پلا میں نا سورہ یاسین پڑھ جان جلے گھر چے جھاڑو دے میں نا سورت مزمل پڑھ جان گھر چے جلے فارغ تھی ونجے نا ناشتے نوشتے کے 8-9 لادا ٹائم ہو گیا فجر والا عورتاں وڈے لفظ والا قرآن چاہ کے سہن دے ادھچ قبلے تو رخ کر بانیان اچھا اچھا قرآن پڑھے نا اللہ دے عورتیں دے نیک ہون دی وجہ تو اسا گھریں تے اپنی رحمت کر چھوڑی ہے عورت کیا ہونی چاہیے عورت بڑے چاہ نال اپنے پوتر کو پرنے سی پرنا کرا سی نو گھنا سی دو جدی پوتر نو دے منہ وچ روٹی دا لقمہ چا دیتے بھوج مرسی تے ساڑ مرسی ولا تو ہی دے کٹھے ٹکر کھا دو یا ہی کو ٹکر دیتو تے کو گھروں کاٹ چھوڑے سا رولا پائے گیا کہ نہ پائے گیا سارا مسئلہ خراب ہو گیا
والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ تعالیٰ نے فرمائے جڑے نیک لوگ ہونے ہیں، جڑے میرے ولی ہونے ہیں، انہاں دی عادت ہوندی ہے وہ دعاواں کرنے ہیں، اللہ سب نیک عورتاں دے تے نیک بال دے توجہ میری طرف۔ انہیں دیکھن پائے گئے ہو، انہیں تو جان کے ہی میں کیتے بھی مولوی صاحب جلدی چھوڑے اللہ کر تو سمجھ جے تائیں پوری چاسنا چاہسو ہو تائیں اڑا ہی ڈٹھی رکھ سو۔ میں پتہ ہے نا عادت جو صحیح ساری دیکھوں صحیح عادت تھی نا کیا پہ جستجو بڑی ہوتی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دمشق وچوں سفر کیتا اپنے پوتر میرے دیکھ سو تو میں گال کرے سا اپنے پوتر اسماعیل علیہ السلام کو ملن گئے۔ میرے دیکھو دروازہ کھڑ گئے نے، السلام علیکم علیہ السلام۔ کون؟ میں ابراہیم علیہ السلام۔ آؤ آؤ بابا جی تشریف کہنا۔ جی بیٹا اسماعیل علیہ السلام کے دے گئے؟ جی میرے گھر والے شکار تے گئے ودن۔ اچھا نو مائی بہو مائی گھر دی کو گزران آکھن لگن بابا جی چاسکائیں نہیں گزارا ہے چاسکائیں نہیں۔ کیا خیال ہے یہ ساری روٹین ہے یا نہیں؟ گزارا ہے چاس بے دا فریج ڈٹھا دا فریج دی ڈیمانڈ کر دیتی، بے دا اے سی ڈٹھا اے سی دی ڈیمانڈ کر دیتی، نال والے ہمسائے پکھا آندے گرمی وچ کولر ٹھڈا کولر دی ڈیمانڈ کر دیتی، اون بیڈ نواں سٹے کمرے وچ تے بیڈ دی ڈیمانڈ کر دیتی۔ ذرا مسئلہ بنیا آکھیا بس تائیں آج تک دیتا کیا ہے؟ گزارا ہے چاس کہہ نہیں۔ یہ دیکھو حضرت ابراہیم علیہ السلام آدن مائی اگر گزارا ہے چاس کہہ نہیں تے اللہ دا خلیل انجی نا شکری عورت گھر نہیں بہ سکتا، اتھا نہیں بہ سکتا۔ سلام علیکم اسماعیل علیہ السلام آمین تے آکھیں تے کو تیرا ابا آدھا گھر دی چوکھڑ در سال تبدیل کر چھوڑ، جے یہ چوکھڑ در سال رہ گئی تے اللہ پاک دی کدی رحمت نہ آسی۔ حضرت اسماعیل علیہ السلام آئین، ہاں بھائی سلام علیکم کوئی آیا گیا؟ جی آتوارے بابا جی آئے ہیں۔ اچھا کتھا ہیں؟ وہ لگے گئے ہیں۔ او ہو کیوں کیا کی؟ بس میرے کلو حال والا پوچھنے میں کہ گزارا ہے چاس کہیں نہیں۔ انہیں کہ اچھا تائیں ایدہ مطلب رب دی ناشکری کی تھی ہے تو میرا بابا اللہ دی ناشکری کہنا کرنا بھاد چکھے چونجن گوارا کیتے سے رب دا گلہ کرنا گوارا نہیں سکی تھا تے تائیں ابے جی دے سامنے رب دا گلہ کیتے تے کشے آکھیا بھی اس نے انہیں کہ جی گھر دی چوکھڑ در سال تبدیل کر چھوڑ۔ وہاں کہ ایندہ تک مطلب دا پتہ ہے وہاں کیا کیا ہے؟ ابے ہے کہتے کو میں طلاق دے وہاں جے توں گھر رہ گئی تھے اللہ رحمت بولو تساں مرکزی مانے چاہو کروڑ والے سیانے بندے ہو سویرے تساں در سالاں وٹامن شروع نہ کر دی وے میں کو پلوتے ملسن انہیں در سالیں کو قابو رکھا ہے اللہ انہیں کو انشاءاللہ برکت دے سی آمتا سویرے بات ہیوے تا کھٹے ٹیٹ وہاں بھی ونجان سید بسم اللہ پڑھو بھئی اللہ سے آکے در سال بٹھاؤ۔ ہاں اے در سال گاٹے پائے ویسی تو دے ہاں خیال کرائے او بھی دورہ وہاں کے جول خیر نال حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ ہاں عورت اگر شکر گزار نہیں تے اللہ کدی رحمت نازل نہیں کر سکتا۔ تبدیل کرو ہی میرے دیکھو عورت کیا ہونی چاہیے؟ بولو کیا ہونی چاہیے؟ اچھا یہ دسو سارے نبی پاک غار چ ویندے ہیں یا نہ ویندے ہیں؟ میں کو دسو جلدی میں گال مکمل ویندے ہیں نا؟ سارے نبی پاک غار چ ویندے ہیں؟ جبریل اتھا آیا کہ نہ آیا؟ وہی چ آیا ول نبی سی پگھرو پانی پسینو پسینہ واپس آئے یا نہ آئے؟ بولیں نہیں؟ آپ نے آگے فرمایا اے ختیجہ زملونی دسرونی اے میری ختیجہ میرے ہوتے چادر پا میرے ہوتے چادر پا میں کو کچھ تھیندا ویندے لگدا ہی میں کو کچھ تھیندا ویندے میرے ہوتے چادر پا۔ تو ساڑھے یہاں عورتوں میں نہ تاکہ نہ تے کو آکھیا کہاں ہے وہ ٹھاکا تھی بھی تو وانیو لے پھڑکے انشاءاللہ ٹھاک تلے ہمیں مویا گھر نہیں بائے سکتا۔ ہائے عورت دا بڑا کردار ہے پک گھر سکامانے چی تے پک گھر دیوامانے چی۔ یہ دیکھو ایمیں چادر پاتی نے ایمیں چادر پا کے نال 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 حضرت اماں ختیجہ جہاں پہن کلا
वल्लाहि मा युखज़ीक अल्लाहु अबदा। ऐ मेरे प्यारे शौहर, ऐ मेरे प्यारे खावंद, क्यों घबराई वदे हो? तुसां दे हो कि मैं को कुछ थींदा वेंदे। मैं खतीजा दा नजरिया है युखज़ीक अल्लाहु अबदा। ऐ मेरे सोने नबी तो को कुछ नहीं हो सकता, तुहाडा वाल ही डिंगा नहीं हो सकता, तो को कुछ नहीं, तत्ती हवा ही नहीं लग सकती। खतीजा मैं परेशान हाँ, मैं आदा मैं को कुछ होंदा वेंदे, तू आदि कुछ नहीं हो सकता। आखिर वजह क्या है? आखन लगी है मेरे सिर दे ताज, इन्नका लतासिलुर रहम व तक्सिबुल मादूम व तक़रिज़ ज़ईफ़ व तहमिलुल कल्ला। ऐ मेरे सोने तुसा रिश्तेदारें दा ख्याल करेंदे हो, मेहमान नवाजी करेंदे हो, गरीबें दा बोझ अपने कंधे ते चेंदे हो, बेसहारा दा सहारा बनदे हो। अल्लाह दे नबी मैं खतीजा दा नजरिया है युखज़ीक अल्लाहु अबदा। तो आपको कुछ नहीं हो सकता। मेरो लिखा है साडे नबी को पहला पहला हौसला देवण वाली औरत ही अगर औरत अम्मा खतीजा दी तरह होवे, अल्लाह पत्थर ते पसीने मिटा देंदा रहे। औरत हजरत अम्मा सारा वर्गी होवे, अल्लाह इज्जत बचा छुड़ेंदा रहे। औरत अम्मा हाजरा वर्गी होवे, अल्लाह पाक ज़मज़म पानी अता कर दे। अल्लाह फरमांदे औरत नेक होवे ते मैं अल्लाह तुहाडे बच्चे नेक कर दे सा। औरत नेक होवे ते मैं अल्लाह तुहाडे घर च रहमत कर दे सा। रब्बना हब लना मिन अज़वाजना व ज़ुर्रिय्यातना क़ुर्रता अयुन वजअलना लिल मुत्तक़ीना इमामा। नमाज पढ़नी चाहिए, नमाज पढ़ावनी चाहिए, कुरान दी तिलावत करवाई करो। बीबियां गुजारिश है जिक्र अज़कार सुबह शाम दे, आजकल अशरा ज़िल हज खूब जिक्र अज़कार करो, तकबीरात पढ़ो, रोज़े रखो, अफजल तरीन दिम्हारान साकू तहज्जुद पढ़नी चाहिए। नबी अलैहिस्सलाम फरमाए अल्लाह मर्द दा चेहरा तरोताज़ा करे ते उंदे उते रहमत करे, जेड़ा अपनी औरत को ते बीवी को रात दी नमाज खातर उठावे ते ना उठे ते मर्द औरत दे चेहरे ते पानी पावे ते अल्लाह औरत ते रहमत करे। जेड़ी औरत अपने बंदे को ते अपने शोहर को ते अपने जवान को रात दी नमाज वास्ते उठावे ते मर्द ना उठे ते औरत पानी सट के उठावे। फरमाया जेड़े वेले औरत मर्द ते पानी सट के उठेंदी है, मर्द औरत ते पानी सट के उठेंदे, मैं आमना दा लाल दिल नूं दुआ करना अल्लाह ही जोड़े ते अपनी रहमत फरमा दे। औरत क्या होनी चाहिए? आंखों तक भी बात सुना छोड़ा। औरत क्या होनी चाहिए? हजरत उम्मु सुलैम आखो रजी अल्लाह अन्हा, आखो अबू तलहा ने पैगाम भेजा कि मैं तुहाडे नाल शादी करना चाहना। आखन लगी जे मेरे नाल शादी करना चाहते हो तो आपको कलमा पढ़ना पोसी, इस्लाम कबूल करना पोसी। अगर तुसा इस्लाम कबूल किया मैं हक माहर भी माफ कर दे सा, पीछे निकाह करे सा, वरना कहना करे सा। उन्हें वाल कलमा पढ़िया, निकाह थिया, यानी इतनी नेक औरत आई कि निकाह वास्ते भी इस्लाम को शर्त करार देते सी। समझ आइए नहीं कि भाई इस्लाम हो सी तो मैं निकाह करे सा। तो जेड़े वेले नबी अलैहिस्सलाम फरमाया केड़ा बंदा है जेड़ा मेरे मेहमान दी मेहमान नवाजी करे। हजरत अबू तलहा खड़े थी खड़े हैं, मैं गिन उम्मु सुलैम कशे घर खावन दिए, उन्हें के थोड़ा जहा खाना है तुहाडा, बस असा का नहीं खादा। अच्छा ला दस्तरखां लग गए, तुसा ही बो नाल। आखन लगी मेरे सिर दे ताज जे तुसा खादा मेहमान ना खा सकसी, मेहमान तुसा ना खादा मेहमान ना खासी, वल क्या करा? आखन लगी नेक जो आई, आखन लगी मेरे सिर दे ताज घबराओ ना, तुसा बाए वञो, मैं कोई हरबा करें दिया। बाए गन ते सैयदा उम्मु सुलैम लालटीन ते दीवे दी जड़ी वट आई ना, उको कहीं वेले ऊंचा करे, कहीं वेले झिका, कहीं वेले बंद करे, कहीं वेले बाले। आखिरकार ऐसा ऐसा अंधेरा कर दिते सी ताकि मेरे जुआन दी खैर मेहमान खा गिने। मेरे जुआन असल मेहमान नवाज औरत होंदी है, औरत असल
حضرت ابو طلحہ باہر مہمان دے نال تے ام سلیم لالٹین بند کر دیتے تے ول ابو طلحہ خالی ہاتھ دی حرکت. رات گزر گئی، مہمان کھا گئی دا سویرے دا ٹائم تے ہاتھ چھت پا کے نبی پاک دی عدالت آپ نے دور تو نظر پاتے مسکرا پے فرمایا سونا خیریت ہے میرے کے کوئی مسٹیک تو نہیں تھی. جملے بولے نا پیاں ذرا غور نال. آپ نے فرمایا ابو طلحہ مسٹیک نہیں ہوئی، رات جڑے طریقے تے توں اپنے ہاتھ دی خالی حرکت کرے نہ رہ گئی تے تیری گھر والی نیک عورت مہمان کو کھوامن خاطر ڈیوا بند کرے نہیں رہ گئی ہے. تو سڈو ہے خاوند بیوی دے انداز کو دیکھ کے رب عرش تے مسکراندا رہ گئے. اونچی آکھو لقد ضحک اللہ لقد عجب اللہ. اللہ مسکراندا رہ گئے. میرا دل آدا میں بھی تیرا استقبال مسکرا کے کراں تے رب نے تیری شان وچ قرآن نازل کیتے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. حضرات نیک ہوئے اگر عورت تے بندہ اچھا خاصا پریشانیاں تو بچ ویندے. ہی واسطے اپنے بیٹیاں دی تربیت کرو، اپنے بیوی دی تربیت کرو، اولاد دی تربیت کرو تاکہ سارے گھر دے وچ جڑیاں خواتین ہیں عورتاں انہاں دی نماز ضروری ہے، انہاں کو دین دی معلومات ضروری ہے، انہاں دا صبر ضروری ہے، انہاں دا عقیدہ توحید ضروری ہے، انہاں دی شکر گزاری ضروری ہے. اللہ تو دعا العمل دی توفیق بخشے. محترم مولانا حافظ احمد عبد الجبار صاحب، مولانا حافظ اشتیاق صاحب اور ایویں ہی جتنا بھی ہیں ماشاءاللہ قاری محمد حنیف صاحب ضلع دے مرکزی جمعیت اہل ضلع لیا دے امیر محترم ناظم محترم پوری کابینہ یوتھ فورس دے احباب حافظ احمد عبد الجبار صاحب دی کابینہ تمام دوستاں دا تواڈی تشریف آوری اللہ سب کو جزائے خیر دے. اللہ پروگرام کو سارے واسطے نجات دا ذریعہ بناوے. وآخر دعوانا ان الحمدللہ رب